الحمدللہ رب العالمین واللہ کی باتوں للمتقین والصلاة والسلام على رسول الكريم وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ فاتح کربلا شاہ سوار کربلا تاجدار کربلا خون رسول نسل رسول اولاد رسول پروردہ اغوث رسول نور نظر سید الاولیاء جگر گوشہ سیدۃ النساء سیدنا امام علی مقام امام حسین علیہ السلام رضی اللہ تعالیٰ عنہ آپ کے ذکر پاک دی محفل ہے پوری دنیا تے جتھے جتھے بھی سرکار دے غلام وسدے نے شہداء کربلا کربلا والیاں پیراں دا ذکر دن رات ہو رہا ہے بے شمار مقام تے 10 روزہ 18 روزہ پروگرام ہے خانگاہ ڈوگراں شریف بھی 10 روزہ مختلف مسائل مختلف موضوع الحمدللہ اہل سنت و جماعت کے علماء خطباء کوئی ایسا مسئلہ نہیں جدی وضاحت تقریر اندر یا تحریر اندر نہیں کر رہے
میں اج کسی مسائل پہ گفتگو نہیں کرنا چاہتا. اج میں صرف اتنا دسنا چاہنا ایک کربلا والے پیر آ کے بیٹھے کیویں سن کہ انہاں نبھائی کیویں. اے میرا دل کردہ اج میں ہی بیان کر. گفتگو دا آغاز میں اتھوں کرنا اتنا عرض کرنا اگے بھی ماشاءاللہ تانوں کہن دی ضرورت نہیں. بڑا اچھا ماحول شاہ کوٹ دا. فقیر نے فقیراں والا ماحول بنا چھڑیا. تے یاد رکھیا جیڑے شہر جاؤ جہو جہا خطیب ہوندا ہے اوہو جہا ماحول ہوندا ہے. جتھے سڑے پجے لے بیٹھے نے اتھے ماحول سامعین بھی سڑے پجے ہی. اس حقیقت ایک بندے نے حافظہ مار کیا سی بھائی جان دے مزار تے کھلو کے میں بھی دعا منگن گیا. آندا واہ شبیر شاہ رونا دھونا سکھا گیا. میں گفتگو دا آغاز اتھوں کرنا چاہنا. یار ہر بندہ اپنے بچیاں واسطے دعا کرتا ہے. ہر بندہ بڑی توجہ چاہنا. پتر انج نہ کرے اے کم نہ کرے. بخار ہو گئی روٹی نہ کھائیں دوائی ٹائم نہ کھائیں مطلب ہے ٹھیک ہو جائے. وہ ایسا معاملہ بن جائے میں بھی کئی دفعہ کہنا یار اتھے آ گل ہے تو تسی نہ جایا جائے معاملہ ٹھیک ہو جائے پھر میں پہ کر لانگا تسی نہ انج کرے آ جائے. یہ تسی بھی آندے ہو میں بھی آنا ہوں. نہ سرکار نے فرمایا نہ مولا علی نے فرمایا نہ حضرت زہرا نے فرمایا کہ پترا ویڑا ہونا جے تے مدینہ نہ چھڈیا جائے. تقریر میں کوئی نہیں ایڈی کرنی گلاں دو سن لو. جتھے خطرہ ہوئے نا لوگ اولاد نوں ڈکدے نے ادھر نہ جایا جے. یہ ذاتاں ساڈے علم تو باہر نے سرج تو باہر نے. اللہ دی قسم تخیل تے تصور تو بھی باہر نے. میانے تے چوڑا مار دے رہندے نے. بد نصیب نے سرکار نو پتہ اتھے پانی بند ہونا ہے. سرکار نو پتہ اتھے چھریاں بھی چلنیاں نے اتھے تلواراں بھی وجنیاں نے اتھے نیزے بھی وجنے نے اتھے برچے بھی وجنے نے اتھے انہاں دے ٹکرے بھی ہونے نے. اس کے باوجود نہیں فرمایا پتر کربلا نہ جایا جائے. کربلا نہ جایا جائے کوئی سدے بھی تے نہ جایا جائے نہیں فرمایا. مولا کائنات مولا مشکل کشا کربلا شریف وچ بہ کے روئے نے تے سوٹی پھڑ کے نشانیاں لائیاں نے. ایتھے ایتھے میرے پتراں دی لاشاں ہون گیاں ایتھے خیمے ہون گے ڈکیا انہاں بھی کوئی نہیں کہ پتر کربلا نہ جایا جائے. یہ نہیں ڈکیا.
سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ شاکرہ صابرہ صالحہ فقیہہ محدثہ منورہ نور چشم رحمت للعالمین ملکہ فردوس بری. یار ماں پتر دا بڑا رشتہ ہوتا ہے. جدو سرکار نے فرما دیتا انہیں کربلا شہید ہونا ہے، مٹی پھڑا دیتی، سارے نو پتہ لگ گیا، مولا علی نو بھی پتہ ہے. ماں پتر دا بڑا نازک رشتہ ہوتا ہے. اللہ دی قسم زہرا پاک بھی نہیں فرمایا پتر تسی ادھر جایا جائی نا، یہ نہیں فرمایا، نہیں ڈکے ہی نہیں. پھر دعا بھی نہیں کیتی. اسی اولاد واسطے دعا کرنے ہیں خیری جائے پتر، خیری آئے. اللہ سیا میرا پتر گیا دعا کرو خیری آئے. آج آنا سو دعا کرو خیری آئے. نہ نبی پاک نے دعا کیتی ہے، نہ مولا علی نے دعا کیتی ہے، نہ زہرا پاک نے دعا کیتی ہے، یہ بھی دعا نے کیتی. ایک کوئی دعا کیتی ہے پہلا سرکار نے کیتی ہے. سرکار نے جو دعا کیتی ہے وہی مولا علی نے کیتی ہے، وہی زہرا پاک نے کیتی ہے. انج راضی ہے انج راضی ہے. تیرا امر ہے، تیری رضا ہے. اسی سارا ٹبر تیری رضا تے راضی ہاں، پر ایک کوئی تیری بارگاہ عرض ہے جدو ساڈے بچے کربلا چ بہنا انہاں نو صبر بھی دے دئی تے اجر بھی دے دئی. دعا مل گئی. اس تو علاوہ حضرت صاحب بیٹھے نے، علماء بیٹھے نے، پوری حدیث دے ذخیرے چ دعا ہی کوئی نہیں جی، دعا ہی کوئی نہیں، دعا ہی کوئی نہیں. اس تو علاوہ کوئی دعا نہیں. کیوں جی مغلب تو نہیں کہہ رہا؟ اور کوئی دعا نہیں. ہن کی میں حسین نو غریب آکھاں کہ مجبور آکھاں؟ جے غریب آکھاں تے تاں بھی بے ادبی ہے، مجبور آکھاں تے تاں بھی بے ادبی ہے. اللہ دی قسمیں انہاں نو پتہ ساجے او مجبور بھی نہیں، غریب بھی نہیں، رب دی رضا من کے بیٹھے ہوئے ہیں. میں تینج کہنا ہننا جتھے قرآن آیا اوتھے حسین پلیا. ادھر حضور نے فرمایا لوگو نہ اہل بیت دا دامن چھوڑیا جے، نہ قرآن دا چھوڑیا جے. یہ قرآن دا دامن چھٹ گیا تاں بھی گمراہ ہو جو گے، جی اہل بیت تو دور ہو گئے تاں بھی گمراہ ہو جائے. انہا دو نہیں ہونا. جتھے قرآن ہوئے گا اتھے اہل بیت ہون گے. یہ ہن تانوں پتہ ہونا چاہیے قرآن کتھے وے، یہ اہل بیت کتھے نے جنہاں بسم اللہ فتح علی کو سکھی ہے. او دا حسین نے انہیں تے غریب ہی کہنا ہے، انہیں تے مجبور ہی کہنا ہے. نہیں، انہاں قرآن نال حوض کوثر تک انہاں کٹھیاں رہنا ہے. یہ جدا نہیں ہوئے. تساں ویکھیا نہیں کوئی تے حسین ہے تھڑ کربلا چ جتھوں دی سر لنگدا پیا قرآن دی تلاوت پیا. اے مجبور نہیں. خدا دی قسمیں جڑے مولا حسین دے سچے غلام نے مجبور تے کدی ہو نہیں ہوئے. جڑے مولا حسین دے غلام نے نا مجبور تے کدی ہو نہیں ہوئے. میں کچھ ہور کہہ گیا تانوں کچھ ہور دسن لگا. کہہ میں کچھ ہور گیا وہ دی وضاحت نہیں میں کرنی.
दसन तुहानूं होर लगा मैं समझाउण वास्ते। एक सतलुज के कंढे ते वे, एक चनाब के कंढे ते वे, एक रावी के कंढे ते वे। अल्लाह की कसम कुलियां कंढे दे उत्ते सन। जदों आखिर चल 8-9 किलोमीटर पानी दूर टुर गया। ये हुसैन दे नौकरां दा मकाम है, हुसैन दा अपना भी मकाम होगा। बोलो यार बोलो जिहदे सदियां बाद गुलामां दा ये मकाम है, हुसैन दा अपना की मकाम होगा। मजबूर नहीं, मजबूर नहीं। ऐसे ऐसे वाक़यात कुरान और हदीस अंदर भी मौजूद ने, मलफूजात आला हज़रत बरेलवी मौजूद ने कि मुसल्ले से 5-6 बंदे भाले, बेड़ी पिछा रह गई। जुनैद बगदादी का मुसल्ला कहाँ टुर गया। एक कतरा भी पानी फट्टे नालों ज्यादा सस्ते, कतरा भी पानी नहीं आया। इंज फट्टा पुट ही दिता है, बेड़ी च पानी नहीं आया, बेड़ी च पानी नहीं आया। इंज आर्डर चलदा ही हुसैन दे मनण वालियां दा। अच्छा प्यास सिर्फ करबला अली असगर भी लगी सी? नहीं समझे, टच नहीं किया। पानी ते प्यास के हवाले नाल ज्यादा तज़किरा तरीके करबला च सैयदना अली असगर के हवाले नाल जी। अच्छा 6 महीने के बच्चे नूं प्यास लगी सी, होर ते किसी नूं सी नहीं लगी। और तो किसी ने सी न लगी। प्यास तो हर बंदे नूं लगदी है, मर्द होवे औरत होवे, छोटा होवे बड़ा होवे। कोई ओ जिक्र हो रहे तेनू पानी दी पई है, ओ ते तड़प जा बाबा। मैं घोड़े ते बह के नहीं जा सकदा, मैं तलवार ते बह के नहीं जा सकदा। सखियां दा पुत्र है, अली दा पुत्र है, बाहर खाड़ तेनू दसांगा दुनिया नूं शेरे खुदा दे खून दा मकाम। आंदे ने सिर्फ अली असगर तड़पे, बाकी पत्थर के बने सन। छोटे छोटे बच्चे सन उथे, सईदा तो अलावा भी सैयदादियां सन। उन्हां दा जिक्र नहीं आउंदा कि उन्हां नूं प्यास नहीं सी लगदी, लगदी सी। पर इजहार उस चीज का हुंदा है जिहड़ी शै गालिब होवे। गालिब अल्लाह दा हुक्म सी, गालिब अल्लाह दी रजा सी। पानी अल तवज्जो ही नहीं गई। कोई ऐसा रोजा रखिया होवे पानी अल तवज्जो नहीं हुंदी क्योंकि रोजा रखिया है। ये साडे जे गुनाहगारां ते चीज गालिब आ जाती है। साडा रोजा है, असा रब दा हुक्म मन्निया है, रब दे हुक्म दी तमील कीती है। असा पानी नहीं पीना ते उन्हां नहीं सी रब दा हुक्म मन्निया। ना मजबूर है ते ना गरीब है। 5 बारी हाथ चुक के आखो हुसैन बादशाह, हुसैन बादशाह, हुसैन बादशाह, हुसैन बादशाह, हुसैन बादशाह, हुसैन बादशाह, बादशाह का बादशाह। असी रोजा रखिया होवे ते परवाह नहीं करते, भावें जेल ठाड़ दे होण, भावें सौण पादरे दे होण। अस रखे ने रब दा हुक्म मन्निया यार, रोजा रखिया है। ये साडे कमजोर लोगों की ये ताकत है जेड़े हजूर दी गोद च पले ने। जी अल्लाह दे वलियां दा अकीदा, जहाज़ां दा नहीं, अल्लाह दे वलियां दा। ताकत हुंदियां जोर नहीं लाया, 3 बारी पढ़ो। ताकत हुंदियां जोर नहीं लाया,
بیٹھے من رضائی. یہ روحانی لوگاں دا ہے، حضوری بندیاں دا شعر ہے، میاں صاحب دا شعر ہے. طاقت ہوندیاں زور گوڈے تھلے کر کے چنگی طرح ٹیلا کے مولوی جی پڑھو. طاقت ہوندیاں زور نہیں لایا بیٹھے من رضائی. زور لاؤ. طاقت ہوندیاں زور نہیں لایا بیٹھے من رضائی. طاقت ہوندیاں زور نہیں لایا بیٹھے من رضائی. زور بولو. طاقت ہوندیاں وہ سیزن کمان والے ہو جہازو تمہیں کیوں پتا ہے حسین کون ہے؟ سید نو پوچھ حسین کون ہے؟ طاقت ہوندیاں زور نہیں لایا بیٹھے من رضائی. تے پانی بعد پیاسے چلے اے دین دنیا دے سائی. اللہ دے ولی دا شعر ہے، کسی عام شاعر دا شعر نہیں. میاں محمد بخش رحمت اللہ علیہ روحانی لوگ نے، حضوری لوگ نے، انہاں شعر ایویں نہیں لکھے. حضرت قرآن وال توجہ کر، قرآن دا مطالعہ کریے، کسی بک دا مطالعہ کریے. حضرت صاحب نے پوچھ رہا ذہن چ سوال بھی ہوں گے اے گل انج کیوں ہوئے، آ گل انج کیوں ہوئے. پھر کوشش کریے اللہ دی رحمت نال قرآن حدیث تو جواب مل جاندہ ہے. میں تو نہ پتہ لگے میں پوچھ بھی لینا. قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى. نصیحتی ہے، نصیحتی ہے. مولا علی دی محبت قیامت تک مسلمانہ تے فرض ہے. سیدہ زہرا دی غلامی قیامت تک فرض ہے. حسنین کریمین طیبین طاہرین دی غلامی قیامت تک فرض ہے. ایتھے ایک گل کاری دینا میں توجہ نہ سن لیا جے. شاہکوٹ نہ ہوئے، فیصل آباد نہ ہوئے، لاہور پنڈی پشور نہ ہو، مکہ المکرمہ ہوئے. ایک بندہ جا کے کعبے دے کول شہر چ نہیں، کعبے دے کول مطافق کعبہ ساری زندگی اتھے گزارے. 5 ٹائم نماز بھی پڑھے تے تہجد بھی پڑھے، اشراق بھی پڑھے، اوابین بھی پڑھے، چاشت بھی پڑھے، روز 2-3 قرآن بھی ختم کرے تے درود شریف بڑا پڑھے. خیر وہ تو نہیں پڑھدا ہونا، بہرحال میں کہنا پیا درود شریف بھی پڑھدا ہوئے، اللہ اللہ کردا ہوئے، ساری زندگی گزارے. جدے سینے چ مولا علی دی محبت نہیں، جڑا زہرا پاک دا غلام نہیں، جڑا حسنین کریم دا غلام نہیں، اللہ دی قسم نہ دی نیکی قبول ہے. جڑا انہاں نال بغض رکھے گا نہ قیامت والے دن حضور دیاں غلاماں چٹھے گا، یہودیاں چٹھے گا، مومناں چو اٹھے گا جڑا مولا پنجتن پاک دا غلام ہوئے گا. بولو جی. یہ اہل سنت دا عقیدہ ہے. جڑا مولا علی نو نہیں مندا وہ اہل سنت نہیں. جڑا سیدہ زہرا دے غلام نہیں وہ اہل سنت نہیں. جڑا حسنین کریمین دا غلام نہیں وہ اہل سنت نہیں. جڑا اہل بیت دا غلام نہیں وہ اہل سنت نہیں. بلکہ سن لو جڑا انہاں دا غلام نہیں، نہ وہ حنفی ہے، نہ وہ شافی ہے، نہ وہ حنبلی ہے، نہ وہ مالکی ہے، نہ وہ چشتی ہے، نہ وہ قادری ہے، نہ وہ سہروردی ہے، نہیں نہ وہ نقشبندی ہے، نہ قادری ہے، نہ چشتی ہے، نہ سہروردی ہے. وہ کچھ بھی نہیں جڑا انہاں دا غلام نہیں. اے سارے مقام ادو ملن گے جدوں والے نبی الہادی علی دا غلام بن جائے گا. جی تو میرا فضائل بیان کرنا عبادت سمجھنا، مگر اج میں اور کچھ بیان کرنا چاہنا. الا المودۃ فی القربى، میرے اللہ دا حکم ہے، نصیحتی ہے، انہاں دی محبت فرض ہے. پاویں ہتھے رکھ کے پڑھے، پاویں ہتھے رکھ کے پڑھے، پاویں چھڈ کے پڑھے، عرف اذان کرے یا نہ کرے، پٹھ پڑھے یا بھی پڑھے، اُنہ چر نماز قبول نہیں ہونی جنہ چر نہ پڑھے گا اللہم صلی علی محمد وعلی آل محمد. خیال آ جاندہ ہے
واہ مولا تیریاں قدرتاں تو جانے محبت فرض کیتی یا محبت فرض کیتی ہے نماز اونا چر قبول نہیں جنہ چر آلے محمد دے درود نہ پڑھیے جے یزیدی کتیاں پانی بند کاری چھڑیا جے انہاں بے ایمانہ پانی بند کر چھڑیا تو علا کل شین قدیر ہے تو پانی دے سکنا ہے تو دے چھڑ دو تو دے نہیں سکدا پھر قرآن دا مطالعہ کیتا کہ موسیٰ علیہ السلام نے پانی منگیا پھر رب نے 12 چشمے دیتے مریم علیہ السلام نے سوال کیتا تے کھانوں بھی ملیا تے پیڑوں بھی ملیا یا اللہ اے تیرے نبی دی آل تے اولاد اے کربلا پیاسے بیٹھے نے فرمایا او نہ منگیا میں دے چھڑیا ہے اللہ دی قسمیں کربلا لیا پیرا کربلا بہ کے رب کو لوی پانی کوئی نہیں منگیا رب کو لوی نہیں منگیا کیونکہ رضا دے خلاف سی رضا دے خلاف سی اور رل کے پڑھو راضی رضا تے رہنا بڑائی محال راضی رضا تے رہنا لے زور لاؤ راضی رضا تے رہنا بڑائی محال راضی رضا تے رہنا بڑائی لے چکے آئے پار پارا فاطمہ دلا لے چکے آئے پار پارا میں نے پتا کتاباں چ لکھیا ہویا ہے کئی بیان بھی کر دے رہے میں ایک کوئی گل ذہن رکھی ہے جیڑی روایت وہ کتاب چ لکھی ہے نا کیڑی لوہے محفوظ تے لکھی ہے جنہ وچ توہین اہل بیت ہے جنہ روایتاں توہین حسین ہے جنہ روایتاں سید زادیاں دی توہین ہے اور ساری جھوٹیاں نے ساری جھوٹیاں نے سچیاں ہو نے جنہ چ عظمت اہل بیت ہے کیوں ساڑھے کو قرآن بھی موجود ہے حضور دا فرمان بھی موجود ہے اسی نہیں انہوں نے روایتاں من دے اسی او مننا گے جیڑی انہوں نے شان دے مطابق جی کربلا لیا پیرا رب کو لوی پانی نہیں منگیا میں پھر نہ پیا کربلا شریف اندر جنہ چرے امتحان ہوندا رہیا ہے کربلا لیا پیرا رب کو بھی پانی نہیں منگیا کیوں اج سب سنو میرے بلکہ انج کہہ دینا وہ بھی لفظ چھوڑ دینا حضور امام علی مقام میرے حسین لجپال میرے حسین لجپال میرے حسین لجپال صبر و رضا دے اس درجے تے کھلوتے نے جتھی اگے درجہ ہی کوئی نہیں یہ دو بات میں کی کہاں سب ایویں نہیں فرمایا حسین منی وانا من الحسین میرا دل کر دے لفظ پھر بولا کربلا لے پیر کربلا لے سید سیدنا امام حسین صبر و رضا دیاں قسمہ نے وہ سمجھ لینے پہ اے اوس درجے دا جنا ہے اے اوس درجے دا جنا ہے اے اوس درجے دا جنا ہے جدی اگے درجہ ہی کوئی نہیں ہونے اس درجے دا بندہ سمجھ آئی دے میں دلیل دین لگا نبی نہیں ہے گل صبر و رضا دی ہو رہی ہے کہ اشارہ میں کر گیا حسین نمینی وانا من الحسین اسماعیل علیہ السلام تڑپے
سیدنا عیسیٰ اسماعیل علیہ السلام تڑپے، اللہ تعالیٰ حاجت عمر نصیب فرمائے۔ ادو آبادی کوئی نہیں سی، کلا کوٹھا کوئی نہیں سی، جنگل ہی سی تے سکے تے رکھے پہاڑ، سکے تے رکھے پہاڑ وس گئے ہو بھی جتھے مدنی دا قدم لگا۔ بس ایک جملہ میں کہنے کا موضوع ہے نہیں، پر آ گیا سن لو۔ دنیا تے ایک کوئی ہے، دنیا تے ماما بڑے پتر جمے نے، پر دنیا تے میں ساریاں دی شان تے ایمان رکھنا، دنیا تے ایک کوئی سیدہ آمنہ دا پتر ہے جتھوں لنگ دے گیا آباد کرنا گیا۔ کروڑاں دنیا تھے کملی ہوئی لگی پھر دی ہے، ایتھے میرا ماہی لنگیا سی۔ ایک کوئی پتر ہے سیدہ آمنہ دا، ایک کوئی۔ حضرات توجہ، اسماعیل علیہ السلام تڑپے پانی واسطے، بھوک بھی سی پیاس بھی سی، تے ماں ہوندی ہے، ماں نے پتر دی حالت ویکھی، پتر پتھر سے رکھیا تے دوڑی صفا تے، کتے پانی، پتر پھر تڑپیا، پھر دوڑ کے پتر کھول، پھر چومیا، پھر سینے لایا، پھر رکھیا، پھر مروا تے، کدی صفا تے، کدی مروا تے، کدی صفا تے، کدی مروا تے، کدی صفا تے، کدی مروا تے، کتوں پانی مل جائے، کتوں پانی مل جائے، کتوں اڈیاں رگڑیاں، رکھے تے سکے پتھر وچوں پانی نکلیا، پانی نکلیا، پانی نکلیا، پانی نکلیا، اے پتھر ہے، اتھے ریت ہے، اتھے بازو قلم ہوئے میں پانی نہیں نکلیا، اتھے خطور جنت یا دھیاں پیاسیاں نے پانی نہیں نکلیا، اتھے نوح زہدہ دیا پیاسیاں نے، پوتریاں پیاسیاں نے، سکی جی تھی حسین دی پیاسی ہے، پانی نہیں نکلیا، علی دے پتر ذبح ہو گئے پیاسے، پانی نہیں نکلیا، حسین دے گردن دے چھری چل گئی، پانی نہیں نکلیا، اکبر دے ٹکرے ہو گئے، گھوڑے دوڑے، پانی نہیں نکلیا، حالانکہ عرض کی تھی بابا ایک گھٹ پانی مل جائے انہوں مکا کے آواں لوبے تہن دیتا ہے، پانی نہیں ملیا، قاسم دی جوانی لٹی گئی، پانی نہیں ملیا، 6 مہینے دا اصغر تڑپیا، توجہ پانی نہیں نکلیا، یا اللہ لا کل شہن قدیر ہے، اتھے پتھرہ چوکڑی آئی، اتھے ریت بھی نکلیا، میں چپ کر جا۔ اسماعیل تڑپیا ہے، ماں صفا تو مروا گئی ہے، مروا تو صفا گئی ہے، اتھے ٹھیر لاشاں دے لگ گئے نے، زہرا بھی تھی قدم بی بی باغ باہر نہیں نکلی ہے، پتر ذبح ہوئے نے بی بی باہر نہیں نکلی، خدا دی قسم لوگ جھوٹ بول دے جائے، اللہ دی قسم مسجد باوضو بیٹھے جھوٹ بول دے جائے، بی بی باہر نہیں نکلی، بھرا قتل ہو گئے، بی بی باہر نہیں نکلی، بھتیجے قتل ہو گئے، شہید ہو گئے، بی بی باہر نہیں نکلی، اینج سینیاں نیزے مار کے ان محمد نو چکیا ہے، بی بی باہر نہیں نکلی، بی بی باہر نہیں نکلی، جھوٹ بول دے ہو، اللہ دی قسمیں زہرا دی دیگے سختہ مال بھی کسے بھی لکھیا، اے نہیں حیاء کرو، اے او دیاں تیانے جدے موٹی نال کرامن کاتبین کوئی نہیں، جدی ری ملک الموت قبض کرتا ہے، جدے فرشتے حیاء کر دینے، اگلا اللہ دی قسم بار لاشاں دے 70 پہ گئے، زہرا دی دینے چادرے تے تہیر نو داغ نہیں لگن دیتا، نا
باہر نکلیاں نہیں، ہوں میں اج بیان کرنا ہے، یہ تو نکلیاں نے میں بیان کرنا ہے، میں دسنا کدوں نکلیاں نے، پہلے ان کو سمجھنے کی کوشش کرو۔ یہ باہر نہیں نکلیاں، اندر بیٹھیاں، اندر بیٹھیاں، باہر نہیں آئیاں۔ پہلے انہوں سمجھے کون نے، کہ غریب نہیں بیٹھے، بادشاہ بیٹھے، اے مجبور نہیں بیٹھے، اے مجبور نہیں بیٹھے، بلکہ تاریخ کربلا ایک میں بات عرض کر دیا، ایک دو نہیں بے شمار کتاباں موجود ہیں۔ میرے امام علی مقام میدان کربلا کھڑے، ایک جن آیا جہاں نام ہے جعفر، آ کے سلام عرض کرتا ہے، آپ نے فرمایا تو کون ہے؟ آندا جی میں جن ہاں، اس بستی دا سردار بھی آ، اس بستی نو مولا علی نے مسلمان کیتا ہے، اسی تواڈے مرید دے نوکر ہاں، تواڈے نانے دا کلمہ پڑھن والے ہاں۔ فرمایا کدھر آئے ہیں؟ عرض کر دے حضور میں جن لے کے آیا ہاں، انہاں پانی بند کر چھڑیا ہے، یہ کوئی وڈا مسئلہ نہیں، تواڈا آرڈر ہونا چاہیے۔ ایک دو منٹاں دے اندر انہاں لمے تے چوڑے ٹوئے کٹ جڑے نے، میں آپ نہر فرات تے جاواں گا، کنڈا توڑ دیاں گا، موڈے دی ڈھا لاواں گا، پانی دا رخ ادھر ہو جائے گا، یہ ٹوئے ٹپے پانی نال بھرے جان گے۔ میرے امام نے مسکرا کے فرمایا وہ جنہ اپنیاں تے طاقتاں دسنا پیا، تینوں بھول گیا تیرے سامنے کون کھلوتا ہویا ہے؟ حضور میں غلام ہاں۔ فرمایا پھر چپ کر جا، تو نہیں اس گل نو جاندا، تو موڈے دی ڈھا لاویں تے نہر فرات دا پانی آندا ہے، میں اشارہ کراں تے اودے کوثر دا بھی آ سکدا ہے۔ راضی رضا تیرے نام بڑائی محال، راضی رضا تیرے نام اے چکیا اے پار پارا فاطمہ نے لالے، چکیا اے پار پارا فاطمہ۔ پہلے سمجھتے صحیح کربلاش کون لے، یہ مجبور نہیں، یہ غریب نہیں، یہ بادشاہ والے بادشاہ نے، یہ رضا من کے بیٹھے ہیں، یہ رضا من کے بیٹھے ہیں، یہ رضا من کے بیٹھے ہیں۔ میری تے غیرت بھی گوارا نہیں کر دی، پتہ نہیں کیویں لوگ سن لیں دن۔ میں ہمیشہ عوام اگے تبلیغ کی بات کیتی ہے، لوگوں جے سینے چ محبے والے بیت ہے تے روایتاں کیویں سن لیندے ہو جدے توہین والے بیت ہے، کیویں سن لیندے ہو؟ ساڈے پنجاب دا کلچر تے وے، اللہ زہرا پاک دا صدقہ کل دیا بچیاں بہنا شاد تے آباد رہن، عزت والی تے سکون والی زندگی ملے۔ کسے علاقے کوئی واقعہ ہوئے نا تے کسے دے ڈیرے تے گل ہوئے تے کوئی منہ چوڑا کر کے کہندی تھی دی گل کرے نا، لوگ کہندے نے حیا کر، تھیاں تھیاں ہوندیاں نے، آرام نہ گل کر، تھیاں دی گل انج نہیں کیتی جاندی۔ تینوں کدی خیال نہیں آیا کدیاں تھیاں نے؟ کیڑے نقشے بناندے ہو سٹیج تے اللہ تینوں ہدایت دے، کیڑے بوت بناندے ہو پے جدا حقیقت نہ تعلق ہی کوئی نہیں، جدا حقیقت نہ تعلق ہی کوئی نہیں۔ کتاباں چ لکھیاں تے اگ لاؤ نہ کتاباں نوں جنہاں لکھیا ہے، وہ جا لکھن والے ہو جا بیان کرن والے۔ میں ایک روایت بیان کر دینا، تانوں آپ بھی پتہ لگ جائے گا میں کیڑی گل دا جواب پہ دینا، کیونکہ وضاحت کراں میں سید ہاں، میری غیرت گوارا نہیں کرਦੀ میں جی گل نہ کراں۔ میرے امام علی مقام جدو شہید ہو گئے، انہاں خوشیاں دے نعرے مارے، اچھلن لگ پے، کودن لگ پے، بیبیاں پاکاں خیمے چ بیٹھی ہوئیاں نے،
गले च बावां पाइयां होइयां ने, एक दूजे नूं दलासे दे रही ने, एक दूजे नूं दलासे दे रही ने। मुसलमानों अगे जाके रस करना वा हुण जिहड़ी रिवायत बयान करना, उन्हें अपनी रोटी का इंतजाम किया। एक ऊंट फड़िया, उठ फड़िया, वो केड़ा उठ सी रिवायत चाहता जिन्हों से सैयदजादियां बह के आईयां सन, जिवें कट्टा बच्चा जबा करके तुसीं गोश्त बना के पकांदे हो, उन्हें सदा दा ऊंट फड़िया, उन्होंने जबा किया, गोश्त बनाया, पकाया, रोटियां पक गई, दस्तरखान विच गए। हज़रत साहब बैठे ने, पुछ लो वो जो रोटी खान लगे ऊंट मुकम्मल जबा होया, बोटियां बनिया, मगर देख के अंदर ना कोई बोटी है ना कोई हड्डी है, कड़वा खून है, कड़वा खून है। बुजुर्ग फरमाते ने इस वास्ते अल्लाह की गैरत ने गवारा ना किया जिते ज़हरा दियां बच्चियां बहन ए दुनिया दे कुत्ते इस ऊंट का गोश्त खान, और रब ते बोटी गोश्त नहीं खान देंदा, तेरियां रवायतां मैं किवें मन लवा। हजूर ते उंज दुआ कर छड़ दे कि वेला उंज टल जाना सी, ते जिन्हें दुआ भी नहीं की उन्होंने समझिया नहीं, बल्कि किसी फकीर के कदम च पईए तो कुछ लभदा है, जिन्हें सीजन कमाना उन्होंने को की लभदा है। नवा नहीं सीजन, उन्हें आख्या मौलवी तेरे को पैसे लेने ने, इन्ना चिर हो गया, दूजा तीजा वादा पे करना है। बिल्कुल सच्ची गल है, बिल्कुल सच्ची। उन्हें आख्या यार इतने इन्ना चिर वेखी, थोड़े दिन हो ठहर जा, आ सीजन ला लेंगे मैनू। वो आंदा हैरान हो गया, ना ही मूंजी का काम करता, ना कणक का, ना ताजर है, कोई शह नहीं है, कोई तजारत वगैरह कोई दुकान भी नहीं है। वो आंदा मैं पूछा सीजन केड़ा? आंदा मुहर्रम शरीफ। ला हौल वला कुव्वता इल्ला बिल्लाह। जिन्हें सीजन कमाने ने उन्होंने की पता शाने वाले बैत की है। जिन्हें सीजन कमाने ने, मेरे नबी पाक ने दुआ भी नहीं की, अगर कच छड़ दे वाकया होना ही नहीं सी। पर किदा दिल करता मेरा पुत्र कामयाब ना हो। हाँ, बल्कि थोड़ा तवज्जो करो तो एक होर अर्ज कर देना, क्या हजूर सारी उम्र दुआवां नहीं कीतियां? बोलो उची बोलो। बल्कि तेरे तो मेरे आका इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम ने पहले सजदे पे रोज़े अज़ल से दरूद, यादगारी उम्मत पे लाखों सलाम, आउंदियां सार उम्मत वास्ते दुआ, सजदियां च उम्मत वास्ते दुआ, हुजरे अंदर उम्मत वास्ते दुआ, मसीती उम्मत वास्ते दुआ, सफर अंदर उम्मत वास्ते दुआ। बल्कि रो रो के मुस्तफ़ा ने दरिया बहा दी है, गारा ची या अल्लाह मेरी उम्मत, या अल्लाह मेरी उम्मत। बल्कि मैदान माशर 1 लाख से कई हज़ार नबी जवाब देंगे, इज़हाबू ला गैरी, इज़हाबू ला गैरी, इज़हाबू ला गैरी। खुद रज़ करनगे रब नफ्सी, रब्बे नफ्सी, रब्बे नफ्सी। मैदान माशर मेरे आका उत्ते भी दुआ करनगे, रब्बे उम्मती, रब्बे उम्मती, रब्बे हबली उम्मती। बल्कि पुलसरा दीवारी आई तो सरकार फरमानगे, रब्बे सल्लिम उम्मती, रब्बे सल्लिम उम्मती, रब्बे सल्लिम उम्मती। बल्कि 50 नमाजा के 6 महीनों के रोजे मिले, अज की सुने आई उम्मत कमजोर, ये किवें रखेगी? ते नबी पाक ने 7 फेरे मारे, या अल्लाह मेरी उम्मत कमजोर, या अल्लाह मेरी उम्मत कमजोर, या अल्लाह मेरी उम्मत कमजोर। कमली वालिया इन्नियां दुआना उम्मत वास्ते, एक हुसैन वास्ते भी कर छड़ दो, काम ही मुक जांदा। चुप कर जा, जेड़े कमजोर ने उन्हां वास्ते दुआवां कीतियां, हुसैन कमजोर थे। अली का घर भी क्या घर है कि जिस घर का हर एक बच्चा जिसे देखो वही शेरे खुदा मालूम होता है। अगला उन्होंने किताबों जिसे तुहीने वाले बैत, ये मसले मैं करता रहा तो मुकना नहीं।
तकरीबन 45 मिनट के करीब हो चले ने ते जो मैं बयान करना रह ना जाए। हुण थक भी जाना तो मैरिज करना पिया मुसलमानों। चलो इत्थे ही शुरू कर लेने। बीवी पाक बाहर नहीं निकलियां। अल्लाह की इज्जत की कसम, जो मेरे इमाम अली मकाम ने जामे शहादत नोश किया है, जामे शहादत नोश किया है, तूड़ा तुबियां हुई सन, घोड़े दौड़ रहे सन, पहले तूड़ा तुमियां हुई सन, घोड़ सवार निकलते सन, फिर तूड़ च गुम हो जाते सन, फिर गुम हो जाते सन, मगर एक घोड़ा निकलिया जिदे सवार कोई नहीं। बीबी पाक खैमे च डिग पई, बच्चियां ने शोर किया, बीबी की होया? फरमाया नहीं, मेरे वीर की सवारी खाली हो गई, मेरा वीर गिर गया है, मेरा वीर सवारी तो गिर गया है। जो तूड़ा मठिया हुई वार होंगे ने पे, तलवार वजदियां ने पईयां, नेज़े चलते ने पे, बर्छियां दे वार ने, जिस्म के अंदर तीर खुपे हुए ने। शिमर लई नगे आके मेरे नबी ने फरमाया, मेरे नबी के नवासे ने फरमाया, पिछा जा दुनिया दे कुत्तिया, मैनू नाने दी दिती हुई अज़ान दी लाज रख लैण दे। मेरे इमाम अली मकाम ने सर सजदे च रखिया, 5-6 वार की खंजर दे। इधर जरा गौर करिया जे, इत्थे गली च बच्चे लड़ पैण ना, बीबियां ना गली पढ़ी जानी है, निक्के निक्के बच्चे लड़ पैण, इधर लाशां दे 70 रह गए। इमाम अली मकाम की गर्दन ते खंजर चलते ने पे, बीबियां खैमे के अंदर रोंदियां ने पईयां। दरवाज़ाए खैमा पे मशीर खड़ी होगी, दरवाज़ाए खैमा पे मशीर खड़ी होगी, शबीर के गले पे जब शमशीर चली होगी। मुसलमानों, जो मेरे इमाम अली मकाम का सर कलम होया, नेज़े ते टंगिया गया, बीबी पाक गिर पईयां ते सर सजदे च रख के कर दिया ने, मालिका मेरे वीर दी कुर्बानी कबूल फरमा लई। खेती अली की कट गई, बस्ती उजड़ गई, खेती अली की कट गई, बस्ती उजड़ गई, परदेश में हुसैन से ज़ैनब बिछड़ गई, खेती अली की कट गई, बस्ती उजड़ गई, परदेश में हुसैन से ज़ैनब बिछड़ गई। फिजा ने सकीना नूं चोली च पाया होया है, हर में हुसैन बीबी दियां तलियां मलदियां ने पईयां, जमीन ते लेटियां हुईयां ने। मैं 18 भरावां दी भैण, मैं 18 भरावां दी भैण, अज मेरे वीर मुक गए, अज मेरे वीर चले गए। फरमादियां वे वीरा, मुन दे मापे भी ना होवन, वीर भी टुर जान, उन्हां धीआं दा कोई हाल नहीं हुंदा। नी मैनू तसलियां दे दियो भैया, जिदे भरा भी टुर जान, मापे ना होवन, ओदे गुट्ठां च लग के रोंदियां ने, ओ आंदी है मेरे पिछे आउण वाला कौन है, ओते झिड़कां भी जलदियां ने, शाला मरन ना वीर किसे दे। अल्लाह दी कसम चुक गया था, कोई लफ्ज नहीं जे। करबला वाले पीरां दा जिक्र करिए, कोई लफ्ज नहीं। एक भरा दी मैयत घर पई होवे, 2 रिश्ते मंदी नहीं छड्डदे, एक धी मंदी नहीं छड्डदी, एक भैन उत्ते डिगी हुंदी है। घर दियां बीबियां कम करदियां, धीआं भैणां मंजी ते डिगदियां। कदी धी आंदी है मेरा अब्बू चला गया है, कदी भैन आंदी है वे वीरा बाप टुर गया।
میریاں کمیاں پوریاں کرن والیا تیرے نال پیکا وسدا سی جدو منجی چکی ہے چکن نہیں دیندیا آندیا نے ایک واری چہرہ بکھا لو میں زارا دی تھی دے قدمہ تو صدقے جدی لاش برا دی خیمیوں بارے تے خیمے چ تڑپ دیئے پئی خیمے چ رون دیئے پئی کتے اکبر دی پہن رون دیئے کتے حسین دی پہن رون دیئے شاءاللہ مرن نویر کسے دے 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 ساری زندگی بہنا روندیاں برادہ نہ لے کے آج میرا ویر ہوندا آج میرا بھائی ہوندا شاءاللہ مرن نویر کسے دے اللہ مرن نویر کسے دے نہ ہون نمانیاں بہنا جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا تڑپریاں نے بیبیاں خادمات تسلیاں دے رہی آنے حضرت فضا دیگر رفقہ دیا تیاں دے پہنا دے بیویاں سیدہ دیا نو دلاسے دے رہی آنے میں دیکھنا ہوئے عرشب اللہ ہل گیا نبی تڑپ گئے علی تڑپ گئے پورا دیا چیخاں نکل گئیاں اب جنت محل اندر سیدہ اپنی ماں خدیجہ دی گود اندر سر رکھ دی روندی ہوئے گی نی اماں جدیوں فرشتے جھولے دیں دے جڑا نبی دے مادیاں دے کھیڑ دا میرے پترہ دیا لاشاں بکھریاں پیالے میریاں دیاں رول گئیاں میریاں دیاں نو چپ کرون والا کوئی نہیں وہ پھٹ گئے جگر پہاڑاں دے یہ لفظ بڑے چھوٹے نے کربلا لے اندر کردار بہت اچھا ہے یقین کرو بڑا اوکھا کام جے میں بڑیاں بڑیاں پردے والیاں ویکھیاں ایک جگہ میں رون لگ پہ رضوی صاحب او گھر جڑی گراج چو بندیاں نے گڈی تے پتہ لگا ویر نو اتے سڑا پہ گیا نہ ماں دے سر تے چادر نہ پیری جتی نہ بیوی دے سر تے چادر نہ جتی اے دو دیاں پہنا تے ایک تھی جڑیاں کدی گراج چو باہر بہ کے جاندیاں چیخاں مارن لگ پئیاں وے لوگو میرے ویر نو بچا لو مگلی مائی آندی ہے وے میرے پتر نو بچا لو تیاں ہاتھ جوڑ دیا لے لوگو ساڈے ویر ساڈے باپ نو بچا لو ہاتھ جوڑے میں تڑیے ماما ورگیا اگو اے نہیں گل کوئی بھی کردا پیروں تے دوپٹے رکھے ماں سیدہ دیے کنبا کو آ چھڑی آئی زہرا دی چادر نو داغ نہیں لگن دتا
بخار ہو جائے نا تو نماز رہ جاتی ہے، طبیعت ٹھیک نہیں۔ علماء حضرت صاحب بیٹھے نے پوچھو اے جے ماحول اندر بھی کسے سید دی نماز ضائع نہیں ہے۔ دین استو حسین، دین پناہ استو حسین۔ ادھر بھی تڑپ رہی نے، رو رہی نے۔ میرے امام زین العابدین نے تیمم کر کے ریت دے ٹلے تے کھلو کے آواز دیتی، وہ دنیا دے کتے نچ رہے نے، خوش ہو رہے نے، نعرے مار دے نے۔ حسین نے پتر نے ریت دے ٹلے تے کھلو کے آواز دیتی، اللہ اکبر اللہ اکبر۔ پتہ لگا قرآن والے کون نے، رحمان والے کون نے، ایمان والے کون نے، اے بے ایمان کون نے۔ اے لبادہ اڑ کے مسلماناں دا تے وچوں پکے کافر کدی ایمان دی رکھتی ہوندی تے صداقت نال انج نہ کر دے۔ او سیداں نوں منن والے تے اجے وی اس دوچ وی احترام کردے نے، کوئی گل ہوئی برداشت کر جاندے نے، آندے نے جاؤ شاہ جی تسی سید جو ہوئے۔ وہ تے نبی پاک دی گوچ کھیلن والا حسین سی، ایمان دی رتی جنہ چوہے نا، وہ تے مدینے دی مٹی بھی کھا کے شفا منگتے ہیں۔ دوستوں میں رض کرنا پیا، بی بیاں پاک نے اندر نماز پڑھی، سید نے ایک بات پڑھی، مغرب دی اذان ہوئی، نماز پڑھی گئی، عشاء دی نماز ہوئی، مسلمانوں نمازاں پڑھ دینے پائے، اکا چوانسو نے تڑپ دینے پائے۔ امام زین العابدین فرماندے نے بہت زیادہ دنیا دے کتے سپاہی بنے زیادہ، انہاں کے خیمے نو گھیرا پا لیا۔ خیمیاں دیاں گلاں کچھ میں چھڑ گیا، میں اکثر چھڑ دینا، اکثر چھڑ دینا، دل نہیں کرتا، دل نہیں کرتا۔ جدو دنیا دے کتیاں نے خیمے نو اگاں لائیاں تو کی ہویا سی؟ نکے نکے بچے کیویں دوڑ دے سڑ پہ، وہ تماشائی کیویں مسکرا رہے سڑ۔ ایک گل کر دے نا، سیدہ سکینہ نو فضا نے چکے ہے، اگدہ شولہ چکے بار لین دیا، ایک دنیا دا کتا دوڑیا، ایریا میں والیاں لاواں، بی بی پاک جات کر کے فرما دیا نے، وے میں یا پہلا کے سٹ دینیا، میں نو ہاتھ نہ لائی، میں سیدہ دیا، میں زہرا دی پوتریاں وے دنیا دیا کتیا، میرے نیڑے نہ آئی۔ بی بی پاک لے والیاں وقت پایا، فضا جلدی جلدی لا کے سٹیا، اگے کھلو گئی آوے خبردار، اے سیدہ دیا نے جنہاں دے فرشتے بھی حیا کر رہے۔ میں تے فضائل بیان کرنے والا بندہ، مولوی آندے نے کرے سانو ہی مسئلے ہوندے نے، انہاں نو کوئی نہیں ہوندے۔ جے تیرے سینے کسے سید دا احترام ہے پھر تینوں سمجھان دی لوڑ نہیں، تے یا سیدال جمعے شاید کوئی پنج میں سید پوچھیا تو انہوں پوچھ لیا جائے، جدو محرم دا چند چڑھ دیا تو انہوں کی ہوندہ ہے، توڑے کرانچ کی کفیت ہوندی ہے، توڑیاں بچیاں گھر کی کر دیا لے، توڑے بچے پانی پین لگے کی آندے لے۔ اللہ دی قسمیں بچیاں دیا نے بابا میں نہیں لینا آسود، اے سیدہ سکینہ دیا والیاں ڈگ بھئیا بابا میں سیدہ دیا۔ کوئی لفظ ہے بندہ بیان کرے ہو تو کربلا کی ہوں سی پہ، دنیا دے کتے سامان لٹ دینے پائے، خیمے انو اگاں لگیاں ہوئی آلے،
बीबियां बुकला मार के जड़ियां रफका दियां बीबियां नूं अपनियां चादरां ला के बीबियां नूं कलावे च लिया होया है नाले मिन्नतां करदियां दुनिया दे कुत्तियों करीब ना आ जे ए ज़हरा दियां धीआं जे ए ज़हरा दियां पोतरियां जे मैं तैनूं माल चाहिदा असीं आप दे देनियां वा सैयदा दियां दे नेड़े ना आके इब्ने ज़ियाद दे सिपाहियां घेरा पा लिया। इमाम ज़ैनुल आबिदीन ने फरमाया हुण की लैन आए हो? आंदे ने सानू आर्डर है तुहाडा पैरा दईए किते रात नू निकल ना जाओ ये तो चले ना जाओ। इमाम ने फरमाया ओए ईमान ते जाया कर बैठे हो तुहाडे दिमाग भी कम नहीं कर रहे सवारियां तुसां खो लईयां खैमे तुसां जला दिते साडे सारे अफराद शहीद कर दिते मैं कल्ला इन्हां नूं लैके किवें जा सकना वा मगर दुनिया दे कुत्तियां ते कोई असर ना होया थोड़ी देर खलोते रहे किरमो किरमी चले गए अद्धियों रात टप्पी जेड़ा मरज की साजी आ मैं दसना बीबी कदों निकली है अद्धियों रात टप्पी इमाम ज़ैनुल आबिदीन सारी जिंदगी रोंदे रहे पानी सामने आना सैयद ने रो पैना खाना सामने आना रो पैना जे किसी भरा ने भरा नूं मिलना ते रो पैना जिसे बाप बेटे नूं खलोतियां वेखना ते रो पैना। इमाम बकर ने अर्ज की बाबा रोंदे रहिंदे फरमाया पुत्रा तू नहीं वेखे मंदिर जेड़े तेरे बाप ज़ैनुल आबिदीन ने वेखे ने फरमांदे ने मैं तलवार फड़ी हुई है चक्कर लाना वा खैमियां दे जेड़े थोड़े बच गए ने दूर जाना लाशा दिसदियां ने नेड़े आना रोन की आवाज आती है गला च बावा पा के खैमे च बीबियां रोंदियां ने अद्धी रात तो रात ढल गई एक हल्की जी आवाज आई वे ज़ैनुल आबिदीन। इमाम ज़ैनुल आबिदीन फरमांदे ने मैं खेमे के करीब आया ते मेरी फुफी ने चादर की बुकल मारी है अखा चुआंजियां दियां चड़ियां लगियां हुई ने ते फरमांदियां ने ज़ैनुल आबिदीन मेरा दिल करदा है मैं लाशां दी ज़ियारत कर आवां मैं लाशां दी ज़ियारत कर आवां पता नहीं यजीद लई ने की आर्डर देना है इब्ने ज़ियाद दा की आर्डर होना है पर पुत्रा पहला दूर दूर चक्कर ला के आ कोई दुनिया का कुत्ता इब्ने ज़ियाद दा सिपाही तेरी फिरदा पिया। इमाम ज़ैनुल आबिदीन बाहर गए ने चक्कर लांदे ने पे फरमांदे ने बड़ा दुख होया कितनी हसन की आवाज आती है कोई तलवार चलान की दात पिया देंदा है कोई खंजर मारन की दात पिया देंदा है कोई तीर चलान की दात पिया देंदा है चंद कुत्तियां दी आवाज़ आ रही ने मैं दूर दूर निगाह मार के आ गया अर्ज की फुफा कोई नहीं हुण निकलिया नहीं चादर दियां बुकला मारिया शहरबानो आ जा बाब आ जा आ जाओ आनी जियारत कर आइए रात पई तरीकी छाई 10 11 दी मुहर्रम रात नू जलसा कराने वाले हो सुनो रात पई तरीकी छाई जदों सौ गई कुल खुदाई ते बीबी पाक खैमियां विचों निकली चवा पासे नजर उठाई आदम जात न नजरी आया बीबी वल लाशां दे आई ते करबल दा मैदान डराउणा करबल दा
मैदान डराउना धुप हनेरी रेने लाशां नजर पईयां हर पासे विच लाश इमाम हुसैन बीबियां खैमे तो निकलियां ने बीबी पाक फरमांदियां ने इमाम ज़ैनुल आबिदीन दी रवायत है अब फरमांदियां ने ज़ैनुल आबिदीन पहला मैनू अपने वीर हुसैन को लैके जाई मैनू पहला मेरे वीर हुसैन को लैके जाई इमाम ज़ैनुल आबिदीन फरमांदे ने मेरे दिल च ख्याल आया क्योंकि इमाम अली मकाम दा सरे अनवर ते ओदी कलम हो गया बाकी 12 मुहर्रम नू या 11 शाम नू तफसीर कलम होए मैं रज की फुफो जरूर पर तू अली अकबर नू आप पालिया अली अकबर तेनू बड़ा प्यारा लगता है मैं तेनू ओदी पहला उन्हां कोल खड़ांगा मैं जरूर जावांगी कुर्बान जाए फुफी अपने अकबर तो पर मैनू हुसैन को ले जा फिर अर्ज की फुफो तेरी ओनो मुहम्मद एक जगह बह जाओ मैं दी अल्लाह शन थोड़ी झोली च रखांगा मां पुत्र गल्लां करया जे सीने न लाया जे ओनु मुहम्मद नू चुम्या जे फरमाया वे जरूर पर जो मैं नहीं हो कर मैनू पहला वीर की लाश ते ले जा इमाम ज़ैनुल आबिदीन फरमांदे ने मेरे अखां चों आंसू ने मेरी फुफो का कोई हाल नहीं ये जो मेरे बाप हुसैन की लाश से जाएगी ये ते चेहरा वेखण आई है ये ते जियारत करन आई है एदा दिल करदा होगा वीर दा मत्था चुमांगी मैं ओदियां जुल्फां साफ करांगी उन्हां सर कलम कर लिया है इमाम खामोश हो गए चंद कदम चले अर्ज करदे ने फुफो बह जा पुत्र की फरमाया है तेरा वीर हुसैन गिरिया होई तीर खुबे हुए ने मच्छियां दे फट ने खंजर दुसर निकले हुए ने किते तलवारां ने हड्डियां भन छड़ियां ने किते टुकड़े हड्डियां इमाम हुसैन दे हुण कितों लफ्ज ले आवा भैन भी होवे सामने वीर भी होवे हड्डियां टुट गई होण तीर जिसम दे विच होण ओते पर बच्चियां दे ते तलवारां दे फट लगे होण ते भैन हथ मारे नेरे च ते सर कोई ना होवे करबला दी धरती भी हिल गई होवेगी अरशे मुल्ला भी हिल गया जदों बीबी पाक ने कलावे च लैके फरमांदियां वीरा मैं ते ज़ियारत करना ही सा मैं ते तेरा मत्था चुमन आई सा इन्हां बेईमानां ने मेरे वीर नू किन्ने जख्म दिते ने किन्नी बेहुरमती कीती है किन्ने वार कीते ने बीबी अपने भरा नू कलावे च लिया होया है बीबियां पागां हजरत बीबी पाक ने मुसलमानों हौसले दे रही ने बीबियां के होंदियां ने बीबी हौसला पर उस भैन नू कौन पूछे मैं हजूर ओ वीर ते डिगियां होइयां ने हुण वीरन मैनू दोस न देवी मेरे अवीरा मैं तेरे नाल निभा छड़ी है ये तू अली दी शुजात नू दाग नहीं कीता मैं ज़हरा दी चादर नू दाग नहीं लगन दिता मेरे अवीरा हुण मैं तेरी ज़ियारत करन आई हां मुसलमानों निक्के निक्के बच्चे रोंदे ने पे इमाम अली मकाम दे नाल प्यार करदे ने पे कोई ओनू मुहम्मद नाल प्यार करदा पिया कोई कासिम नाल प्यार करदा पिया ये मेरे बीबी जेड़ी इमाम अली मकाम दे कदमां नू चुम रही है हिचकी बजी हुई है पैरां कनू चुमदी है भाई इमाम ज़ैनुल आबिदीन फड़ के पिछा करदे ने वो फिर कदम चुमदी है फड़ के पिछा करदे ने ज़ैनुल आबिदीन दी मां अर्ज करदी है हुसैन लोकां दियां धियां उजड़दियां ने पेके हुंदे ने
یہ ماپے مر جن پرا روندے ہوندے لے حسین میں اجڑ گئی میرا کوئی نہ رہا لوکاں دیاں جد اجڑن دیاں ٹر جاندیاں نے پیکے میں اجڑی کس پاسے جاواں نہ سورے رہ نہ پیکے بی بی پاکاں رو رہی نے لاشاں دی زیارت کر دیا نے پئیاں میں روایتاں جے پڑھیا حضرت سکینہ نظر نہیں ہوندیاں پئیاں رات دی طریقی حضرت سکینہ کتھے گئیاں امام زین العابدین بھی پریشان ہو گئے آواز دیندے نے میری بہن سکینہ فرما دے نے فضا ڈھونڈو میری سکینہ نو نی سکینہ کتھے وے تھوڑی دور جا کے ویکھیا سیدہ سکینہ ریت پئی پھول دیئے ریت پئی پھول دیئے نکی پئی کرنی ہے جواب دیتا اصغر لبنیاں بھئی میں اپنے ویر نو لبنیاں بھئی میرے اصغر نہیں آیا اصغر دی چھوٹی جی لاج پھڑ کے جدو چھوٹی جی بہن اکبر دے ٹکریاں دے گئی ویر نو ویر دے سینے تے رکھیا تے گٹھا مار کے فرماندیاں نے میری بچھڑی ہوئی بہن دیا ویرا میری بچھڑی بہن دیا ویرا میری بچھڑی بہن دیا ویرا میری بہن تینوں ڈیک دی رہی تیرا انتظار کر دی رہی میری بہن تیرے لاویندی ہوے گی آندی ہوے گی سب پردیسی وطنی آئے تو اکبر موڑ مہارا وعدہ کر کے امبری جایا لین نہ آئیوں سارا ان محمد نو چھوڑی جی پا گئے بی بی پاک فرمانی ہوئے توڑی ماں تنو بلاؤں دیئے پئی ایک گواتی ہوڑ والے ہو نالے بی بی پاک گلہ کر دیا نے فرمان دیا نے میرے اکبر کتھے وے جدو اکبر دے ٹکرے سامنے آئے پھوٹی وے پتر بول گئے ڈگ پئی پھر سیدہ دی بے وفادار بھتیجیا بولتے صحیح میں جملہ زلف زنجیر تیری مینو اپنے پتر نہیں یاد رہنے اکبر بھولڑی نہیں تصویر تیری کبھی حضرت قاسم مسلمانوں مختلف لاشاں دی زیارت کی تھی ادھر اے ویکھو ادھر سرگیدہ تارا چڑھیا کتابہ پڑھ کے ویکھو جدو سرگیدہ تارا چڑھیا سیدہ دیئے تیری عظمت رو کروڑا سلامہ فوراً اٹھ کے کھڑیاں چادر دی مکل ماری فرماری اٹھو زیارت کر لئیے خیمیاں چلیے کتے تہجد نفل قضا نہ ہو جائے سیدادیاں کربلا تڑپیاں رویاں شہیدان دی زیارت کی تھی دیکھو غالب کی ہے سرگیدہ تارا چڑھیا بی بیاں پھر واپس نفل پڑھے سید نے باہر پڑھے کتابہ پڑھو لوکو ان سیدانو پیرانو سمجھو کربلا لیانو دنیا دے کتے ستے نے زین العابدین نے پھر اذان دی بی بیاں نے اندر نمازاں پڑھیاں سید نے باہر پڑھی اجے اشراق نہیں پڑھی کہ سپاہی پھر آ گئے اس تو اگے کچھ بیان کراں کہ مناسب نہیں اتنا مکن والی تقریر ہے اتھوں بھی شروع کر لئی ہے نا تیرے قافلہ کدھر ٹریا تے کی گیا اتنا مکن والی گل ہے اس بات سے واقف ہے زمانے والے زندہ ہے محمد کے کہانے والے مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے آخر حسین تیرا نام مٹانے والے
کردار کسی نو مکن نہیں دینا، کردار کسی نو مکن نہیں دینا۔ یاد رکھیا جے قیامت، صبح قیامت تک اے ذکر حسین ہوندیاں رہنا ہے، شہداء کربلا دا ذکر ہوندیاں رہنا ہے۔ اے اگے نالوں کئی گنا ودتا پیا، گھٹدا کوئی نہیں۔ تے مت کوئی میانا سمجھے کہ میری تقریر تے تحریر دا کوئی اثر ہے، اپنا منہ کالا پیا کرانا ہے۔ وہ کو تیرے محتاج نے، اللہ دی قسم اسی نام ہی کریے، انہاں نو کادی لوڑی ساڈی، سانو بڑیاں لوڑاں نے انہاں دیاں، سانو بڑیاں لوڑاں جے۔ انہاں تو بغیر پلس رات بھی تو سفر نہیں لنگنا، انہاں تو بغیر تانوں جنت نہیں لبنی۔ اسی تے بہانے نال بہ کے انہاں دا ذکر کرنے ہاں کہ انہاں دے لاڈلے نے، انہاں دے بچے دا پیار کریے، راضی ہوندے نے۔ رسول دے بچیاں دا ذکر کریے، مدینے والا راضی ہو جاتا ہے۔ بلکہ آپ نے حکم فرمایا ہے اپنی اولاد نو 3 چیزاں سکھاؤ، اللہ نو منن، انہاں دا خالق مالک تے رازق ہے، مینوں منن میں اللہ دا رسول ہاں، تے انہاں نو منن میرے بچے نے۔ اے حکم ہے تے لنگنا آگا ان نہیں ہے جڑا انہاں دا دامن پھڑ لے گا۔ انہاں دا ایک معمولی ہستیاں نہیں، بھارائے صوف گنچائے قدس اہل بیت نبوت پہ لاکھوں سلام۔ اللہ تعالیٰ قبول فرمائے۔ یہ صرف اس واسطے کریدا ہے کہ قیامت تک جن مولا حسین دیا غلاماں چٹھیے، انہاں دے غلاماں چٹھیے، اللہ تواڈے گھر بار عمر رزق اندر برکتاں پائے۔ تو او کام کرو جدے واسطے کربلا والیاں پیراں جاناں دتیاں نے، اے کم چھڑ دیو، انہاں چ کوئی بھی مولا حسین نے کیتا، کربلا والیاں پیراں نے چ ایک بھی کم نہیں کیتا۔ او کم کرو جڑے کربلا والیاں پیراں نے کیتے ہوئے نے۔ انشاءاللہ اتھے بھی بیڑا پار ہوئے گا تے اگاں بھی بیڑا پار ہوئے گا۔ اللہ تعالیٰ سلامت رکھو۔ وما علیہ۔ مصطفیٰ جان رحمت لاکھوں سلام، شمع بز میں